ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمد ونشهد أن ونشهد أن محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر من مغرق خذ يدي ساحل لا إشكال لنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين سب آواز بلند پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو سب جہانہ دا خالق مالک اور رازق ہے انگنت اور لا تعداد درود و سلام امام الانبیاء خاتم النبیین سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناج اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جلیلہ نل جمیع انبیاء کرام جمیع اصحاب رسول ازواج رسول اجداد رسول اولاد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم میرے کریم آقا علیہ السلام دی ہر نسبت بے حد درود و سلام عالی مرتبت قابل صد احترام ذی وقار جید علماء کرام مہمانان ذی وقار تمام برادران اسلام بالخصوص جناب میزبان محفل عزت مآب محمد ذیشان صاحب اور انہوں نے معاونین انتظامیہ مسجد حاضہ زینت القرآن جناب قاری محمد نصر معینی صاحب انصر معینی صاحب وہ بھی تشریف فرمانے اور دیگر بھی علماء میں سب اسماء گرامی تو واقف نہیں میرے تو قبل دو بڑے عظیم خطابات تو سنے جگر گوشہ قاضی ملت استاد العلماء برادر مکرم عظیم باپ پہ عظیم بیٹے جناب میری مراد حضرت علامہ مولانا قاضی احمد حسن چشتی صاحب اللہ مزید فضید یقیناً وہ تواڈے اس علاقے دے اندر ایک اللہ دی نعمت نے انہاں دے بزرگاں دی خدمات اہل سنت واسطے میں دعا کرنا اللہ پاک انہاں دے بزرگاں درجات مزید بلند فرمائے قبلہ قاضی صاحب دے فیض نو انہاں دے صاحبزادگان دی صورت اللہ صبح قیامت تک قائم فرمائے اور میرے تھوڑی دیر پہلا جو ساڑھے حافظ آباد دے بڑے عظیم عالم دین وہ بھی استاد العلماء عالم جلیل فاضل نبیل حضرت علامہ مولانا قاری محمد فیصل ندیم کیلانی صاحب بڑے باذوق اور بڑے علمی خطاب کو سماعت فرمایا وہ بھی ساڑھے حافظ آباد دی شان نے اللہ پاک انہاں دے علم و عمر چ مزید برکت عطا فرمائے آمین ثم آمین میں بھی ناچیز تواڈے کول حاضر ہاں اور بلا تمہید کیونکہ وقت کافی ہو چکے ہیں
اپنی گفتگو کا آغاز کرنا، امید ہے تسی توجہ اور غور نال سماعت فرماؤ گے۔ جڑے چند الفاظ میں تواڈے سامنے تلاوت کیتے نے، میرا اللہ پاک یہ فسادیاں کا ذکر کرتا ہے، کنہاں دا؟ جواب دیو، کوشش کرو کہ میں تقریر کراں تو تسی دا جواب دیو، تو جے میں تواڈے کول جواب منگن لگ پیا پھر تقریر دا ٹائم نہیں بچنا۔ سو میں اپنی ڈیوٹی کرنا، تسی اپنی ڈیوٹی کرو۔ جڑے سامنے بیٹھے ہو چہرے تازہ ہون، پریشانی نہیں ہونی چاہیے، بڑی محبت نال اپنے اپنے ریلیکس کر کے بیٹھو، اعصاب نو بالکل آرام نال، کوئی ٹینشن نہیں۔ اللہ دا فضل ہوندا ہے جتھے مولا حسین دا ذکر ہوندا ہے، اس وقت تو گوڈے بھی تھلے کر لو تو بڑے تازہ دم بیٹھو، ریلیکس ہو کے بیٹھو، گفتگو نہیں کرنی، یہ ساری چیزاں تے اگوں جواب دینا ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ، جی سمجھ نہ لگے تو کہنا شاہ جی گل دوبارہ سمجھا دو، سمجھ آئی نا؟ بالکل ایسی گفتگو کرنی ہے، کوئی نام ضروری نہیں کہ میں سمجھن والی گل کرنی ہے۔ پھر اینڈ تے انشاءاللہ مولا حسین دی یا ذکر اہل کربلا دی کوئی شہادت بھی انشاءاللہ عرض کراں گا۔ تو عرض کرنا پیا، میرا اللہ وحدہ لا شریک فسادیاں دا ذکر کرتا ہے۔ کنہاں دا؟ فسادیاں دا۔ انہاں فسادیاں نوں میرا رب فرماندا ہے پیا، وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ، کہ رب فرمایا انہاں نوں جدوں آکھیا گیا نا زمین تے فساد نہ کرو، انہاں نے اگوں جواب دیتا رب دے، جدوں رب نے فرمایا کیونکہ میرا رب تے ہر شے جاندا ہے، رب نیت بھی جاندا ہے، عمل بھی جاندا ہے، عمل تو پہلاں دی اودی خیال بھی جاندا، ہلو پیدا بھی نہیں ہوندا، رب نوں یہ بھی پتہ ہے کدوں پیدا ہوئے گا، کی کرے گا۔ میرا اللہ تے ہر چیز جاندا ہے۔ تو رب نے انہاں فسادیاں نوں فرمایا لا تفسدوا فی الارض، زمین تے فساد نہ کرو، جھگڑا نہ کرو، لڑائی نہ کرو، بدامنی نہ پھیلاؤ، فرقہ واریت نہ پھیلاؤ، نفرتاں نہ پھیلاؤ، زمین نوں جڑا امن دا گہوارہ بناؤ، اللہ تے اللہ دے رسول دے حکماں دے تابع چلو۔ انہاں نے یہ جواب دیتا، انہاں کہا جی اسی تے فسادی ہے ہی نہیں۔ او دا ذکر بھی قرآن کریم نے فرمایا، جو رب نے کہا فساد نہ کو، انہاں کہا قالوا انما نحن مصلحون، انہاں کہا اسی تے فسادی ہے ہی نہیں، اسی تے امن والے، اصلاح والے، we want reforms and peace on the face of earth، اسی تے بڑے جڑا اسی تے نہیں چاہتے لڑائی ہوگی۔ ہن رب انہاں نوں فسادی کہندا ہے، وہ خود اپنے آپ کو مسلح کہندے نے، اصلاح والے کرنے والے، امن والے اپنا آپ کا دعویٰ کرتے ہیں۔ ہن پتہ کیویں لگے گا کہ جنہوں رب فسادی آندا وہ کون نے؟ کیونکہ دنیا تے تقریراں تے سارے چنگیاں کردے، مسلم بھی تقریراں چنگیاں کردے، غیر مسلم بھی کردے، منافق بھی کردے، ہندو عیسائی کسی دی بھی گلاں سن لو، گلاں تے ساریاں دی چنگیاں، گلاں تو نہیں نہ پتہ لگدا، مگر وہ گل دے اندر جڑی چیز چھپی ہوندی ہے وہ فساد ہوندی ہے۔ کیویں پتہ لگے گا؟ میں تو ایک مثال دے دینا، ہر بندے نے اپنی اکھاں کے اینک اپنی لائی ہوندی، جو نے لائی ہوندی نا اینک انہوں وہی دنیا دستی، جنہیں کالے رنگ دی اینک انہوں کالی دسے گی، جنہیں ہری رنگ دی لائی انہوں ہری دسے گی، جدی جڑی براؤن ہے وہ بھوری نظر آوے گی، جو اینک لائی ہے نا دسے گا وہ۔ ہر بندے دا اپنا ایک زاویہ نگاہ ہے، زاویہ فکر ہے، وہ دے اپنے ویکھن دی نظر ہے، اپنا نقطہ نظر پوائنٹ آف ویو ہے، اس ساری دنیا نو اس نظر نال، اس نظریے نال، اس آئیڈیا نال، اس جڑا تصور نال ویندا ہے۔ او دی مثال میں جڑی تانوں دین لگا اے وے، اج تسی انڈیا چ جاؤ، دلی چ بیٹھا بندہ، بمبئی چ بیٹھا، آگرہ چ بیٹھا بندہ، انہوں پوچھو کہ کشمیر دے وچ ایک سال ہو گیا ہے، تساں پابندیاں لائیاں نے، لاک ڈاؤن نے، روزگار بند نے، انہوں نے بالکل تساں کرفیو لایا ہے، کیوں لایا ہے؟ وہ جڑا نریندر مودی دی اینک نال ویندا ہے نا، ہندو بنیے تے او دی اینک نال ویندا ہے، وہ آکھے گا اساں تاں کشمیریاں نو ڈکیا ہویا ہے کہ یہ فسادی نے، اے انڈین فوج تے حملہ کردے نے، اے انڈیا دی پولیس تے حملے کردے نے، اے فوج نو ماردے نے۔ انڈیا دے نزدیک انہیں جڑی اینک لائی ہے او دے مطابق کشمیری فسادی کیوں بھی ہے کہ نہیں؟ فلسطین نے چلے جاؤ، اسرائیل نو پوچھو بھئی فلسطینیاں نو کیوں مار دے ہو، اگ تے بارود دی بارش کیوں برسان دے ہو؟ او دا ایک کوئی جواب آئے گا کیونکہ فلسطینی معاذ اللہ فسادی، اے اسرائیلی فوج تے حملے کردے نے، یہودیاں تے حملے کردے نے، اے بم چلاندے نے، قتل کردے نے، حالانکہ انہاں کول ایسی مظلوم قوم ہے، انہاں دے کول تے گلیلاں نے، ادھر بم ہوندے نے، ادھر پتھر مار دے نے، مگر اس کے باوجود
اسرائیل دی اینک تے ویکھو، اس نقطہ نظر نال ویکھو، تل ابیب وچ بیٹھا بندہ انہاں نوں آکھے گا کون نے؟ فسادی۔ برما چ پوچھو، بدھ متا نے مسلماناں دا قتل عام کیتا، عورتاں اٹھا کے لے گئے، بچیاں نو قتل کیتا، جواناں نو قتل کیتا، لاشاں جڑیاں سمندراں چ پیاں تیردیاں۔ انہاں برما دے بدبختاں نو پوچھو بھی کیوں مار دیو، وہ آکھن گے مسلمان فسادی۔ امریکہ نو پوچھو، کلنٹن تو لے کے اوباما ہوئے، بش ہوئے، ڈونلڈ ٹرمپ ہوئے، انہوں پوچھو عراق تساں تباہ کر دیتا، افغانستان تساں تباہ کر دیتا، پوری دنیا شام لبنان چا ہن تساں دیکھیا، انہوں نے پوچھو اے سارے مسلمان ملکاں دے اوتے بم کیوں گراندے ہو، مسلماناں نو شہید کیوں کر دیو؟ او کیا آکھن گے امریکہ دی نظر آکھن گے فسادی نے، اے جنگ کر دنے، انتہا پسند نے، دہشت گرد نے، بنیاد پرست نے، اے ساڈے جڑا ہے انہاں پریمپشن کنسپٹ آف اٹیک دے دیتا، انہاں کہ یہ ساڈے تے حملہ کرن گے۔ سو امریکہ دی نظر ہوئے، اسرائیل دی نظر ہوئے، انڈیا دی اینک ہوئے، اس نقطہ نظر نال تانوں کشمیری بھی فسادی، تانوں فلسطینی بھی فسادی، تانوں پاکستانی بھی فسادی، تانوں لبنان، عراق، شام، پوری دنیا دے مسلمان فسادی نظر آؤں گے، مگر دلی چو اٹھ تے اسلام آباد بہ جا، لاہور بہ جا، سرگو تے بہ جا، تے ایس پاکستان تے حب وطن دی نظر نال ویکھیں گا نا تے تینوں کشمیری فسادی نہیں، کشمیری جہادی نظر آؤں۔ اگر اسلام دی نظر نال دیکھیں گا تینوں فلسطینی فسادی نہیں، فلسطینی جہادی نظر آتی۔ ہر بندے دی اینک اپنی ہے، نظر اپنی ہے، سوچ اپنی ہے، آئیڈیالوجی اپنی ہے، او دے مطابق وہ دنیا نو ویندا ہے۔ جیڑا پاکستان دا دشمن ہے نا، انہوں پاکستان دی فوج جیڑی ہے نا او ہور نظر آندی ہے، تے جنوں وطن دی محبت ہے نا جدے سینیاں انہوں پاکستان دی فوج وچوں مہدی علیہ السلام دی فوج نظر آندی۔ نظر اپنی ہے، کسی نو آئی ایس آئی کھٹک دی ہے، کسی نو آئی ایس آئی نال محبت، نظر اپنی ہے، زاویہ نگاہ اپنا ہے۔ مسلمان یاد رکھی کسی دی اینک نہ لا، جو تنو بی بی سی آکھے، جو تنو سی این این آکھے، جو تنو جیو ٹی وی دے پٹی پڑھا دیں، انجی دا تسی نظر لا لیں دے، لوکاں دی اینکاں نہیں لائی دیاں، اینک اپنے گھروں لئی دی۔ نظر اپنی، فکر اپنی، نظریہ اپنا، سوچ اپنی، کلچر اپنا، تہذیب اپنی، دین اپنا، ایمان اپنا، زمین اپنا، پھر تنو حق نظر آئے گا۔ مسلمان یہی قرآن کے اندر رب نے فرمایا تو فسادی ہے، کیونکہ رب تے ہر شے جاندا ہے، انہاں کیا اسی فسادی نہیں، اسی اصلاح کرنے والے ہیں مسلمان۔ لیکن میں رب دی عزت دی قسمیں، میں افسوس امریکہ تے نہیں، میں افسوس انگلینڈ تے، آسٹریلیا تے، اسرائیل تے، انڈیا تے نہیں، وہ تے اگے دشمن نے، پاکستان دے بھی دشمن تے، اسلام دے بھی دشمن۔ افسوس تے انہاں تے وے جنہاں جبے بھی پائے نے، جنہاں نے تسبیحاں بھی پھڑیاں نے، جنہاں دے کول میرے رب دا کلام بھی ہے، جنہاں دے کول میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان بھی ہے، جڑے بیت اللہ دا طواف کر کے آندے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک۔ وہ کعبے دا طواف کر کے اللہ کے سوا کوئی شریک نہیں، وہ سمجھتے ہیں میرا رب سچا، میرا قرآن سچا، میرا نبی سچا، میرا دین سچا، مگر اس کے باوجود دنیا دے مال، دنیا دی دولت، دنیا دا پیسہ، دنیا دا روب، دنیا دا دبدبہ، دنیا دی طاقت، دنیا دے واسطے انہوں نے اسلام نال غداری کی تھی، وطن نال غداری کی تھی، انہوں نے فلسطین تے کشمیر نال غداری کی تھی، انہوں تے گلہ جنہ کلمہ پڑھ کے انہوں دا ساتھ دیتا ہے۔ جڑے اکئی کافر ہیں سانو انہوں تے کیڑا گلہ، دشمن دشمن ہوتا ہے، دکھ ادو ہوتا ہے جدو سجن نال پھرو کے دشمنی کرتا ہو، ادو دکھ ہوتا ہے، ادو افسوس ہوتا ہے۔ کعبے واسطے دنیا دا مال وہ چلیا کہ دنیا دا مال بھی کسی دے کم آئے، صدا نہ باغی بلبل بولن، صدا نہ باغ بہاران، صدا نہ ماپے حسن جوانی، صدا نہ صحبت یار۔ اے مال دولت اور فرعون دی بادشاہی کتھے گئی، کتھے گیا نمرود، کدھر چلا گیا شداد حامان، دنیا کے خود نو خدا کہلوان والے آج نام و نشان مٹ گئے۔ صدا بادشاہی میرے اللہ وحدہ لا شریک، سب دا خالق مالک راج الاحکم الحاکمین۔ مسلمان یاد رکھ لے، دنیا دے مال تے دولت پیچھے اپنا ایمان تے ضمیر نہ ویچی، ان دی طرح جنہاں ملک دشمنی تے قوم دشمنی تے اسلام دشمنی کی تھی، انہاں دی نظر نہ ویکھ، تیرے کو رب نے قرآن والی نظر دیتی ہوئی،
مت سمجھ تیری برادری تیرا دھڑا، تیرا گروپ، تیری فرقہ، تیرا لیڈر تیرے کم آئے گا. اللہ دی قسم کوئی کم نہیں ہوندے، کم یا اللہ دا فضل ہوندے یا مصطفیٰ دی ذات ہوندی. اے سب چوز دے ایویں اپنے آپ کو دھوکا دینا ہے میری برادری، میرا پیسہ، میری دولت. ایتھے کئی لوگ تو تھلے ڈگ دے ویکھے تے کئی جڑے ککھاں دیاں پلیاں چ رہن والا جو محلاں چ پہ رہندے. اے میرا رب ہے جو محمد بوٹا میرے حضور والد کریم تاجدار حافظ آباد پیر سید شبیر حسین شاہ آبادی رحمت اللہ تعالی علیہ، اللہ میرے نبی تے نبی دی آل دا صدقہ آپ کے لا تعداد رحمتاں دا نزول فرمائے. آپ اکثر فرمان ذرا بیلیا ایویں نہ برادری تڑے تے رہی، او محمد بوٹے دی گل سنان دے ہوندے سے. فرمان سن ایویں تڑا برادری یار پیسہ دولت کوئی کم نہیں ہوندا. او گجراتی دی گل سنان دے ہوندے سن. آپ فرماندے سن جیڑے کہندے سی مران گے نال تیرے، جیڑے کہندے سی مران گے نال تیرے، اج انہاں وی بازیاں اوے ہاریاں نے، جیڑے ترس دے سن دید نو دنے راتی، اج انہاں وی باریاں اوے ماریاں نے، جدوں باغ وچ خزانے وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے، محمد بوٹیا جھوٹا جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں. اے برادری جھوٹی ہے، یار جھوٹے، اے جڑا دوست جھوٹے، گروہ جھوٹے، اے سارے رشتے جھوٹے نہیں. اللہ سچا تے اللہ دا رسول سچائی. آجا مسلمان نے سبق نو پکا لے، اے یار بیلی، اے تھڑے برادریاں، اے جماعتاں گروہ تے لیڈر کم نہیں ہوندے. اچھی میرے نال آکھو جیڑے کہندے سی مران گے، اچھی میرے نال آکھو بار بار نہ مینوں کہنا پوے جیڑے کہندے سی مران گے نال تیرے، اج انہاں وی بازیاں اوے ہاریاں نے، جیڑے ترس دے سن دید نو دنے راتی، اج انہاں وی باریاں اوے ماریاں نے، جدوں باغ وچ خزانے وال کھولے، جدوں باغ وچ خزانے، اچھی میرے نال آکھو جدوں باغ وچ خزانے وال کھولے، تے پنچھی اڑ گئے مار اڈاریاں. جدوں خزاں آوندی ہے، جدوں پت جھڑ آندا ہے، جدوں درختاں تے پھل نہیں رہندا، اوے پتے جھڑ جاندے نے، پھر کوئی بلبل آ کے نغمے نہیں گاندا، کوئی پرندہ آ کے چہچہاندا نہیں، باغ چڑھ جاندا ہے، مالی بھی چھڈ جاندا ہے. جدوں بندے تے موت دا ویلا آوندا ہے، او یار او برادری او بڑے سجن جڑے مرن جین دیاں قسماں کھاندے نے، پہلا مٹی دا بک یار پاندا ہے، پھر پتہ نہیں زندگی چ یاد کرے نہ کرے. اے جڑا برادری جنازے رل دی
دیئے پتہ نہیں کوئی جنازہ بھی پڑے یا نہ پڑے وہ یاد رکھی ہوئے پتر بڑے وفادار نے ابو نو آپ ہتھی جڑا دفن کر کے بعد جداداں تو لڑتے رہندے نے بی بی 4 دن روندی ہے پھر بھول جاندی ہے کوئی قبر وچ نال نہیں ہو جاندا محمد بھٹیا جھوٹائی جگ سارا تے کملی والے دیاں سچیاں یار اے برادریاں نہیں جے کم آندیاں اے انہاں چ جنہ چر جے بھاری ہوئے نا تے پھر ہی سجن بندے دے رب دی عزت دی قسمیں جیب خالی ہوئے بھرا چھڈ جاندے اللہ ماشاءاللہ انہاں دنیا دی شیواں تے مان تے ناز تے فخر نہ کری جے ناز کرنا ہی تے رب دی بندگی تے کری تے میرے نبی دی غلامی تے جڑا ہر حال وچ نہ خدا بندے نو تنہا چھڈدا نہ مصطفی امتی نو تنہا چھڈدا سو مسلمان لا تفسدوا فی الارض اینک اپنی لا اینک کیڑی یاد رکھی جدوں کسے شے نو ویکھنا کسے مولوی پیر مفتی قاضی محقق دی تحقیق نہیں جڑا بھی گفتگو کرے سن کے ویکھ کے قرآن دے مطابق ہے اگر قرآن دے مطابق ہوئے تے من لے تے جے نبی دے اس دین شریعت مصطفیٰ قرآن دے خلاف ہوئے تے پھر جو مرضی کرے نا مننا نہیں سمجھ آگی میری گل میریاں لچھے دار تقریراں تے واضح تے خطبے ہی نہیں ہر چیز میں تواڈے کول آئینہ قرآن ہے جیدے کوئی تبدیلی نہیں تقریراں بدل سکتی ہیں مولوی بدل سکتا ہے مفتی بدل سکتا ہے وزیر بدل سکتا ہے سیاستدان بدل سکتا ہے فتوہ بدل سکتا ہے اللہ دا قرآن نہیں بدلا مصطفیٰ دا فرمان نہیں بدلا ہر چیز میں اس نور نال بے قد جاکم من اللہ نور و کتاب مبین والذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا تیرے کل حق آیا اللہ دا قرآن آیا میرے مصطفیٰ دی ذات سو ہمیشہ لا تفسدوا فی الارض جیڑا شخص اللہ دی توحید دا منکر ہے وہ بھی فسادی ہے جیڑا میرے نبی دی ختم نبوت دا منکر ہے وہ بھی فسادی جیڑا میرے نبی دی آل اصحاب دا منکر ہے لا تفسدوا فی الارض وہ بھی فسادی اور بدقسمتی یہ وے آج تے اوقات ہے کوئی نہیں تے ممبر رسول تے بہ کے میرے نبی دے یار غار دے خلاف بھونک دے میرے نبی دے صدیق دے خلاف بھونک دے اوے تیرے نالوں تے اصحاب کہف تے کتے چنگے یا اوے کتا ہو کے اصحاب کہف نو نہیں پھونکیا او تو اج دا خنزیر ہو کے مصطفیٰ دے صحابہ تے پھونکنا خبردار کوئی جرت نہ کرے کہ سنی مر نہیں گئے غیرت مند نہیں اسی گناہگار ضرور ہیں مگر بے ضمیر تے بے غیرت نہیں اسی اس لیے ہم خاموش ہیں کہ ہمارا ملک ہے اس وقت جو کمیونل وائلنس سیکٹیرینزم ہیٹ سپیچز نفرت اور فرقہ واریت کی بات کرتا ہے جس وقت امت کو ایک ہونے کی ضرورت ہے جس وقت قوم کو ایک ہونے کی ضرورت ہے دشمن ہمارے سامنے کھڑا ہے ہمیں مل کے انڈیا اسرائیل کا مقابلہ کرنا جو اس وقت ملک کے اندر فرقہ واریت کی آگ جلاتا ہے نفرت کے بیج بوتا ہے تو سمجھ لو یہ نہ پاکستان کا وفادار ہے نہ یہ اسلام کا وفادار ہے یہ غدار وطن بھی ہے غدار اسلام بھی اگر کسی کو گھر دے اندر گند ہوئے تو سڑک تے نہیں سنتی دا اگر تیرے چ بغضے سیاپا ہے تے گھر چ رکھنا اے تینوں کنے آکھیا ساڈے بوئے اگے سوت اے تے مرن تو بعد پتہ لگنا ہے نا صدیق دا بغض ہوئے تے رب عذاب کی دے گا دنیا تے فرعون بھی یزید بھی جی لیا تینوں اے نہیں پتا او صدیق ہوئے جنوں میرا رب صدیق پہ آندا ہے والذی جاء بالصدق وصدق یاد رکھیا جے میں اور اگلی آیت میں پڑھ دینا جو رب نے فرمایا نا فساد نہ کرنا کیا سی اصلاح چاہنے اچھا ہن پتہ کیویں لگے اصلاح والے کون نے کیونکہ دل دی حالت اسی تے نہیں جانتے میرا اللہ علیم بذات الصدور تے دلاں دے خیالاں نوں بھی جاندا ہے
یا رب العالمین سانو کیویں پتہ لگے گا کون فسادی ہے تے کون اصلاح والا ہے؟ رب ذوالجلال نے فرمایا بھاویں کوئی اسلام دا نام لوے، بھاویں کوئی جڑا کسے نظام دا نام لوے، بھاویں جڑا کوئی جڑا قرآن اسلام سب کچھ تقریراں کردا ہوے، سب تو پہلوں دیاں تقریراں نہیں او دا ایمان قرآن دے سامنے پیش کرو۔ یا اللہ کیویں پیش کریے؟ رب ذوالجلال نے فرمایا انہاں نوں آکھو اے جڑے منافق، اے جڑے کافر، اے جڑے بے ایمان نے، جڑے مشرکین نے، انہاں نوں آکھو اگر اسلام والے نے فَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، میرے اللہ نے قرآن واضح فرما دیتا اے تقریر ہو دی جڑی نبی دے صحابہ دا جدا ایمان نبی دے صحابہ ورگا ہوئے۔ فَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، انہوں نے اسلام والے نو آکھو اپنا ایمان ایک پاسے رکھن، ایک پاسے ابو بکر صدیق دا ایمان ہوئے، ایک پاسے عمر فاروق دا ایمان ہوئے، ایک پاسے عثمان غنی دا ایمان ہوئے، ایک پاسے مولا علی دا ایمان ہوئے، طلحہ زبیر بلال و سلمان ہوئے، انہوں آگ اپنا ایمان نبی دے صحابہ دے سامنے پیش کریں جدا ایمان صدیق والا، وہ جڑا جہاد والا، وہ امن والا، وہ حق والا، وہ قرآن والا، وہ خدا والا، وہ رسول والا، جدا ایمان نبی دے صحابہ دے خلاف ہے۔ رب ذوالجلال فرماندا پھر جڑا ایمان والے نہیں اے فسادی نے، اے بھاویں جنیاں مرضی تقریراں کرن، جننے مرضی دعوے کرن، یا رب العالمین فرمایا میرے نبی دے صحابہ دا ایمان کیے جو رب نے فرمایا اپنا ایمان نبی دے صحابہ دے ایمان دے سامنے رکھ کے فرق تلاش کرو۔ انہوں نے کون جواب کی دیتا دا ذکر بھی قرآن کر دے، انہوں نے آکھیا لا انہم ہم المفسدون ولکن لا یشعرون، جدو میرے رب ذوالجلال نے فرمایا اللہ فرماندا ہے فسادی نے، یا اللہ کیویں پتہ لگے گا؟ فرمایا میرے نبی دے صحابہ دی تے اوتے توہین کر دینے پہ، میرے نبی دے صحابہ دی اچھی بولو، میرے نبی دے صحابہ دی رب آنگا اپنا ایمان ابو بکر عمر عثمان علی بلال طلحہ زبیر رضوان اللہ تعالی علیہ مجمعین انہاں دے سامنے رکھو تے میچ کرو۔ جویں بخار چڑھے ہوگے نا تے ڈاکٹر کو جائیے ڈاکٹر صاحب ذرا چیک کرو تے ڈاکٹر کا تھرمامیٹر ہوندا ہے، وہ انڈر دی آرم پٹ بغل جن کچھ آندے ہو کچھ تھلے رکھدا ہے یا زبان تھلے رکھ کے پھر ویندا ہے کہندا تین تو 102 بخار، تینوں اندر بخار ہے، جدے اندر بغض ہوئے نا او دے سامنے صحابہ دا ایمان چاہتا۔ قرآن میں نہیں کہندا، قرآن کہندا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، انہوں خود اپنا ایمان نبی دے صحابہ دے سامنے پیش کر۔ یا اللہ پھر جدو رب نے فرمایا نا انہوں کو جواب دیتا، انہوں نے کو جواب قرآن ادا بھی ذکر کرتا پیا، انہوں نے آکھیا سی جدا ایمان نہیں لینا قالوا انؤمن کما آمن السفہاء، انہاں کیا سی تے نعوذ باللہ معاذ اللہ اسی انہاں پاگلاں ورگا ایمان نہیں لے ہونا۔ انہاں میرے نبی دے صحابہ نو پاگل معاذ اللہ یا کیا جدوں یاد رکھیا جے جدوں میرے نبی دے صحابہ دی توہین ہوے، جدوں میرے نبی دے صحابہ تے تبرع ہوے، جدوں میرے نبی دے صحابہ نو کوئی گالی دے او دا جواب صحابہ نہیں دیندے میرا رب آپ دیندا ہے۔ جدوں نبی دے صحابہ نو کوئی گالی دے نا تے جواب صحابہ نہیں دیتا، جواب رب نے دیتا ہے۔ جدو انہوں نے آکھیا نا قالوا انؤمن کما آمن السفہاء، اسی معاذ اللہ انہاں پاگلاں ورگا ایمان لے آئیے، رب نے فرمایا نہیں الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون، وہ پاگل نہیں اے تے سچے نے، پاگل تے اونے تے دشمنے صحابہ والے جنہاں دے دلاں دے اندر میرے مصطفیٰ دے صحابہ دا بغض۔ انہیں ایک مسئلہ ایتھے سمجھ لیا جائے، جو انہوں نے معاذ اللہ صحابہ نو آکھیا نا رب نے وہی لفظ پلٹا دیتے، انہوں نے معاذ اللہ صحابہ نو کی آکھیا پاگل، رب نے آکھیا نہیں الا انہم ہم السفہاء، پاگل تسی ہو۔ پتہ یہ چلا ایک بات کی سمجھ آئی کہ رب کی سنت یہ ہے مصطفیٰ کے صحابہ پہ جو برا کہے یہ رب کی سنت ہے، انہوں برا کب ہو؟ اے رب دا قرآن آندہ رب دا قرآن آندہ پیا انہوں برا ہن کیویں برا کہنے کی کہنے تو جو فرمانا معاذ اللہ انہوں نے میرے مصطفیٰ علیہ السلام کے صحابہ کو کہا پاگل، رب نے انہوں نے جواب کی آکھیا
اچھی بولو پاگل پتہ لگا جو اکھ نے نا کی کیتا یار تو عرض کر رہا ہوں جو کوئی کہے گا وہ لفظ لوٹے گا. اب جس نے پاگل معاذ اللہ کہا رب نے جواب میں کیا کہا پاگل. جو میرے نبی کے صحابہ کو جو کہے گا وہ صحابہ تک نہیں پہنچے گا وہ واپس لوٹے گا وہ واپس لوٹے گا. یاد رکھنا جس لعین نے میرے ابو بکر صدیق کو نعوذ باللہ کافر کہا یہ مت سمجھو کہ وہ کفر ادھر گیا ہے. قرآن کا طریقہ یہ ہے اسلام کا اصول یہ ہے رب کی سنت یہ ہے معاذ اللہ جو پاگل کہے تو رب جواب میں اس کو پاگل کہتا ہے. جس نے مصطفیٰ کے صحابی کو کافر کہا وہ کہنے کی وجہ سے خود کافر ہو وہ کفر لوٹ آیا. اور صرف صحابہ ہی نہیں یہ تے نبی نے فرمایا جڑا مومن نو کافر آکھے فرمایا جے اگلا کافر نہ ہوئے تو کفر واپس آپ ہو جاندا کہن والا. پتہ لگا جن نے نبی دے صحابہ نو کافر آکھے وہ آپ کافر. اے میرے اللہ دا قرآن دا اصول ہے تو یاد رکھنا پر میں اپنا ایمان نبی دے صحابہ ورگا ثابت کرو. انہوں نے کیویں معاذ باللہ پاگلا کیا انہاں کہنوں تے دھیان ہی نہیں نہ انہاں نو گھر دی پرواہ نہ بچیاں دی پرواہ نہ جان دی پرواہ نہ اولاد دی پرواہ نہ انہاں نو مال دی پرواہ. اے تے باغ پکے چھڈ کے نبی دے نال ٹر پیندے نے. اے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عمر فاروق عثمان غنی انہاں دا بڑا سونا کیتا جڑا حدیث نے دسیا لا یؤمن احدکم حتی اکونا حب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین. ایمان داڑھی تے دستار دا نا نہیں ایمان روزے تے حج دا نا نہیں ایمان چلے کٹنے تے کعبے دے طواف دا نا نہیں. ایمان ایویں اپنے مال نالوں اپنی جائیداد نالوں اپنے بچیاں نالوں اپنے آپ نالوں حتیٰ کہ جان نالوں ود کے نبی نال پیار کر لے. جدے دل وچ نبی دا پیار ہوے ایمان والا ہے. جدا دل میرے نبی دی محبت تو خالی ہے او پاویں لکھ نمازاں پڑھے کدی ایمان والا نہیں ہو سکدا. مسلماناں یاد رکھ لے بلکہ میں سلطان العارفین دی زبان ہی ترجمہ کر دینا. آپ فرماندے نے پاوے تصویر پھری تے دل نا یہ تے تھاڈے علاقے دی گل اچھی میرے نال آکھو تصویر پھری تے دل. کوئی بندہ ہولی نہ بولے پیچھے بیٹھے کھڑے سارے میرے نام آکھو جدے دل وچ میرے نبی دا پیار ہے جدے دل وچ حب حسین تے حب علی ہے پیار احترام صدیق اکبر دا جدا دل محبت رسول چ گرفتار ہے او بندہ میرے نال آکھو تصویر پھری کہ دل دل نہ پھریا دل نہ دل نہ دل نہ دل نہ تصویر پھری تے دل نہ پھریا تے کی لینا تصویر پھڑ کے تے چلے کٹے رب نہ ملیا. 4 دن دا چلا 40 دن دا چلا 4 سال دی صدیاں چلے کٹدا رہے ہوئے چلے کٹے پر رب نہ ملیا تے کی لینا چلیا بڑھ کے تے بڑیا علم تے ادب نہ سکھیا کوئی بڑیا علم
برادران اسلام کیڑیاں کتاباں پڑھنا جدے تینو نبی دی نسبت دا حیا ہی مک جاندا ہے؟ نہ تینو گنبد خضرا دا حیا، نہ تینو میرے نبی دے صحابہ دا حیا، نہ نبی دی ازواج دا حیا، نہ نبی دی آل دا حیا، اساں تقریراں کی کرنیاں او چلے کی کرنے جدے میرے مصطفیٰ دی صحابہ تے نسبتاں دا احترام نہ رکھے۔ مسلمان یاد رکھ لیں، اللہ دی قسم تیرا سجدہ پتہ نہیں قبول ہونا ہے کہ نہیں ہونا، دل چ نبی تے نبی دی آل اصحاب دا احترام ہویا تے رب دی بارگاہ پکا قبول کر پیش اپنا نبی دے صحابہ دے ایمان دے سامنے اپنا ایمان تے رب نے تے کرائٹیریا نمونہ ہی نبی دے صحابہ نوں دسے نے تے جنہاں دے صدقے رب نے ایمان سانوں دتا ہے، انہاں دے ایمان تے شک تو گل کر یار کرن والی۔ برادران اسلام یاد رکھنا، یہ آنکھوں تک ضروری مسئلہ سمجھا دیں ہے توجہ۔ وہ بیلی ساڑھے آندھنے شاہ جی من تے لئیے، پر تنوے نہیں پتا انہاں نبی دی تھی دا حق کھاتا معاذ اللہ کی آندھے نے حق کے ظاہرہ پاگے فدق کھا گیا نعوذ باللہ۔ اے مسئلہ بڑا آج کل چلیا ہویا جی اسی مننے ہاں مگر جنہ نبی دی بیٹی دا حق کھاتا ہے۔ میں کہو حق کے شاہ جی نبی دی وراثت سی، مسلمان جا کے پہلا سوال ایک کری اگر باغ فدق میرے نبی دی وراثت ہے تو اسلام کی آندہ وراثت صرف تھی دا حصہ ہوندہ ہے، بیوی دا نہیں ہوندہ؟ بولو بیوی دا ہوندہ ہے کہ نہیں ہوندہ؟ انہوں آخ تو پھر کھڑے ہوں کہ بھی تو تقریر کرنا کہ باغ فدق میرے نبی دی وراثت سی تے حضرت عائشہ صدیقہ نو حق نہیں لبا۔ نبی دی بیوی نو حق کیوں نہیں لے کے دیندہ؟ بیوی دا شریعت حق نہیں ہوندہ؟ یہ دا مطلب ہے وراثت ہوندی تے سیدہ عائشہ صدیقہ واسطے بھی منگدہ، حضرت ام سلمہ واسطے منگدہ، ام حفصہ واسطے منگدہ، نبی دی ازواج واسطے منگدہ، مگر وراثت نہیں۔ شاہ جی نبی نے ہبہ کر دیتا، تحفہ دے دیتا سیدہ پاک، یہ بھی مسئلہ یاد کر لیں۔ اے میرے کو فون ہے، میں کاری صاحب مانا کاری صاحب ہے لو تو میں تحفہ دیتا تو رکھاں کو نہیں، یہ تحفہ ہے۔ تحفہ ہے وہ کہنے پوزیشن ٹرانسفر کرنا، قبضہ ملکیت دیانا آکھاں کاری صاحب تو اڈے تو کاری صاحب نو دے دیا، جنہ چر قبضہ منتقل نہیں نہ ہوندہ انہا چر قانون انہوں ہبا مندہ ہی نہیں۔ قبضے دا منتقل ہونا ضروری ہے۔ کوئی بندہ من کھلو کے دس سے نبی پاک سے اپنی ظاہری حیات طیبت قبضہ سیدہ نو دیتا سی تو جدو قبضہ ہی کونی تے ہیوی علی کہانی بھی جھوٹی انجی گل ان شاہ جی حق کے ظاہرہ میں کہا حق نہیں حصے دی گل کرو سننی بھی ماندہ میں بالکل لفظ یاد کر لو وہ کہندے نے حق کے ظاہرہ میں آنا نہیں حصہ ظاہرہ حق تے حصے چ فرق ہے وہ آندے نے حق وراثت دی صورت میں مثال اور دے دینا وہ عمران خان وزیر اعظم ہے وہ دے منڈے کل نو آکھن کہ جناب بنی گالا دے مالدہ تو دعویٰ کر سکتے نا کیونکہ وراثت ہے تے کل نو آکھن نہیں ساڈا پیو وزیر اعظم رہا ہے لہذا جڑا اسٹیٹ بینک دا مال بھی ساڈا ہے۔ اسٹیٹ بینک انہاں دا نہیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اللہ تعالی رسول دا فیصلہ ہے اے باغ فدق ریاست دی ملکیت کی دی ملکیت ہے ریاست دی تے حصہ سیدہ نو زہرہ دی گل کر تے میں تم ثابت کرنا میری سیدہ حصہ لیندیاں رہیاں۔ آؤ میں یاد رکھیا جے مولویوں نے گلاں تے لگاں گے نا تے کم پھنس جائے گا۔ سب تو پہلا فیصلہ قرآن کو لو قرآن ہے جیڑی گل قرآن چوے نا وہ بعد کسی اور تھاں تے ویکھنی جیڑا فیصلہ قرآن کر دے وے ادو اگاں کیونکہ اسلام دے 4 بنیادی مقصد قانون نے قرآن حدیث اجماع امت اور قیاس قرآن چوے تے باقی بعد اچھی قرآن چنا ہوئے تے پھر حدیث تے حدیث دا بھی ویکھنا پینا ہے او دی سند او دا متن او دی روایت درایت او صحیح ہے حسن لذات ہی لغیر ہی اس موضوع ضعیف ہے او دی حیثیت کی ہے اے کیوں حدیث کی جاننے واسطے سارے اصول بنے پھر ویکھیا جائے گا اے کی فتویٰ لگتا ہے تے کی حکم لگتا ہے اے علماء حدیث دسن گے او نہ ہوئے تو پھر اجماع امت کنسنسس آف سکولرز پھر انالوجی قیاس دیکھا جائے گا۔ سب تو پہلا جیڑا فیصلہ قرآن چ ہو جائے وہ کسے کو جان دی لوڑ ہی کوئی آؤ ہم ویکھو قرآن دا فیصلہ کی کرتا ہے۔ مولوی دی گل تے لگاں گے تے کہانیاں نے
یا رب العالمین نے جڑا باغ فتح اج جڑا امت نو قوم لڑاندے نے پے اے مولوی ذاکر پیر سارے رل کے یا اللہ دا فیصلہ کیے میرا رب ذوالجلال باغ فتح دا فیصلہ کردا پیا سورہ حشر دی آیت نمبر 7 دے اندر 59ویں سورہ آؤ میں اللہ دا قرآن تواڈے سامنے تلاوت کر دینا میرے رب ذوالجلال نے فرمایا ما افاء اللہ علی رسولہ من اہل القرى فللہ وللرسول ولذی القربى والیتامى والمساکین وابن السبیل اے باغ فتح دا فیصلہ قرآن پہ کرتا ہے او مولویوں میں لڑاؤ نہ قوم نو تقسیم نہ کرو باغ فتح دا فیصلہ میرے اللہ دا قرآن کرتا پیا یا اللہ اے جڑا باغ فتح کے اے مال فیض کی مال ایک ہوندا مال غنیمت جڑا کافراں نال جنگ ہوے تے کافر ہار جان تے چھڈ کے بھج جان او جڑا مال ہوے اونوں کہندے نے مال تے جڑا بغیر جنگ تو کافر ڈر کے اونجی بھج جائے انہوں کہندے نے مال فہ اے باغ فتح مدینے دے ارد گرد یہودی سن انہاں نے روب دبدبے چا کے انجی چھڈ کے ٹر گیا او مال اللہ نے اپنے نبی دی قبضے وچ دے دتا او مال اللہ نے اپنے نبی نو عطا فرما دیتا تے عطا فرمان تو بعد نالے رب نے دس دیتا سونیا کدا کدا حصہ ہے اے تے تو تاں بنڈی پانا جے تینوں فیصلہ دا اختیار یہ فیصلہ ہی قرآن کا کرتا یا رب العالمین کدا کدا حصہ فرمایا پہلا حصہ سن لو فللہ وللرسول پہلا حصہ فرمایا اللہ تے اللہ دے رسول دا اللہ تے اللہ دے ہن رب نو تے لوڑ کوئی نہیں رب دا حصہ بھی سارا نبی دے کول ہی فللہ وللرسول یا اللہ تیرا تے تیرے نبی دا فرمایا ہاں میرا میرے نبی دا اللہ تے اللہ دے رسول دا یا اللہ بس اور کسی دا حصہ تے نہیں فرمایا نہیں بالکل ہے وے یا اللہ کیڑا فرمایا والذل قربا میرے نبی دے رشتہ داراں دا بھی حصہ ہے میرے نبی دیاں دھیاں دا بھی میرے نبی دیاں بیویاں دا بھی حضرت علی دا بھی حضرت عباس دا بھی والذل قربا صرف سیدہ دا نہیں نبی دے سارے رشتہ داراں دا حصہ سارے رشتہ داراں دا حصہ یا اللہ بس فرمایا نہیں والیتاما یتیمان وچوں ہی کھانا ہے یا اللہ بس فرمایا نہیں والمساکین اے مسکین بھی لنگر ایتھوں ہی کھان گے یا اللہ اور فرمایا وابن السبیل جڑا نبی دے کول ہوندا جاندا ہے نا سارے دے سارے قرآن آندا ہے پیا اللہ فرماندا ہے پیا وَلِذِلْ قُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ مسکین یتیماں مسافراں نبی دے رشتہ داراں دا ہے تے جدوں سیدہ نے سوال کیتا آ جڑا کہندے نہیں دربار چ گئیاں تے کھلوتیاں رہیاں معاذ اللہ تے صحابہ نے بہن نو ہی نہ دیتا اتنا چر سیدہ کھلوتیاں رہیاں اس بالکل جھوٹے نویں کہانی کوئی دربار نہیں سی گا میری سیدہ ابو بکر صدیق بھی مسجد نبی چ بیندے سن تے میری سیدہ دے گھر دا بوہا کھلدا سی تے حسنین مسجد دے ویڑے چ کھیڈدے سن او دربار کتھے لگا سی جڑی ایویں لوکاں نوں کہانیاں سناندے کوئی دربار نہیں سی ابو بکر صدیق مسجد چ بیندے سن شاہ جی مطالبہ کیتا میں کہا نا مطالبہ نہیں سوال کیتا سوال کی کیتا اصل سے سیدہ دا سوال انہاں جواب سی اور کوئی ابو بکر صدیق غیر نہیں سن عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی بیوی ابو بکر میرے نبی دے سسر تے سیدہ سلام اللہ میرے نبی دی بیٹی اور نواسی نانے نو پوچھے تے دربار بنا چھڑی اور نواسی نانے نو سوال کر دیئے تو دربار دی گل کر دی تو غیر مارن سن سیدہ تے ابو بکر صدیق نانا تے نواسی سن میری سیدہ نے سوال کیتا اے میرے نبی دے یارے گارے نانا جی
اے پیارے ابو بکر اے خلیفۃ الرسول مینوں اے دسو اگے تینج ہوندا سی میرے آقا علیہ الصلوۃ والسلام سانو حصہ دیندے سن سارے پورے سال دا ازواج مطہرات نوں بھی ملدا سی مینوں بھی اتنا جو حصہ ملدا سی پیارے ابو بکر ہن سونا نبی لجپال چلے گئے نے وصال فرما گئے نے ہن دسو حصہ میرے ابو بکر نے فرمایا میری سیدہ فکر نہ کر اے سیدہ بطول فکر نہ کر جویں میں تیرے پاپا نبی دا نوکر ہاں جویں سونا نبی کردا رہا ہے میں ابو بکر بھی انج ہی کردا گل مک گئی فرمایا جویں سونا نبی کردا رہا ابو بکر بھی انج ہی کرے گا تے انج ابو بکر صدیق کرتے رہے سیدہ حصہ لیندیاں رہیاں بالکل میں پوری ذمہ دار نہ لانا پہ قرآن آندا کہانی کتھوں بنی ہے اس تو بعد بخاری شریف وچ ہوندا ہے سیدہ نے سکوت فرمایا لو ایتھوں کہانیاں بنیاں اے جو نقطہ جتھے ساری کہانیاں بنیاں سکوت کیتا چپ کر گئیاں انہاں آکھیا جی ابو بکر نال بات بولیاں ہی نہیں نہ سیدہ نے بعد حصہ نہیں منگیا کیونکہ منگن دی لوڑ ہی نہیں سی پئی جے کو آکھے دسیا نہیں اگوں پھر کہانی جی جنازے دا نہ دسیا راتوں رات جنازہ ہویا اے چلیا مینوں اے دس میری سیدہ پاک جو طبیعت مبارک ناساز ہوئی تے پوچھ کے دس نا کتاباں پڑھ کہ سیدہ دی خدمت کون کردا رہا حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ اے اسماء کون نے میرے ابو بکر صدیق دی بیوی تے جدی بیوی سیدہ دی خدمت چ ہوے اونوں پتہ ہی نہ لگے جے ناراضگی ہوندی نا تے ابو بکر صدیق دی بیوی سیدہ دی خدمت نہ کرتی بلکہ جڑا آپ نے فرمایا نا کہ رات دا جنازہ ہوئے فرمایا میں پاک نبی دی دھیاں میرے جنازے میرے کفن تے بھی کسی دی نظر نہ پڑے تے اے اسماء بنت امیس ابو بکر صدیق دی بیوی نے مشورہ دیتا سیدہ میں حبشہ دے علاقے چ ویکھیا ہے اوتھے جنازے لے کے نا درختاں دیاں ٹاہنیاں تے انج تے جھولا گہوارا بنا لیندے سن تاکہ کفن نہ دسے کہ میری سیدہ تے جنازے دیاں گلاں ابو بکر صدیق دی بیوی نال پیاں کردیاں غسل دین والی ہستی اسماء تو کہنے جنازے دا نہیں پتہ لگا جی دی بیوی کفن دفن دا انتظام بھی کرتی گل بندہ او کرے جڑی منن والی ہوے مگر کیونکہ اسی قرآن نہیں نہ پڑھ دے اسی لوکاں دے چولاں دی پلیٹ پیچھے ایمان ویچ کے گھر آ جانا یہ تو میں مبارکباد دینا اسی شان صاحب ورگے جڑا حق دی گل واسطے مولا حسین دا ذکر کرنا اللہ دی قسم سنیاں دا حق جنہ ود کے ہوئے ذکر کریا کرو گلاں بنا لیندے سیدہ پاک حصہ لیندیاں رہیاں ابو بکر صدیق جنازے شامل نے آخری اس والنا گل کر کے پھر میں فضائل تے شہادت پڑھنا ایک پھر ابو بکر صدیق بھی حصہ دیندے رہے عمر فاروق بھی دیندے رہے عثمان غنی بھی دیندے رہے لیکن اگر میں پہلی گل تے ہونا اگر وراثت سی تو پھر مولوی صاحب نے پوچھو مولوی جی جے سیدہ زہرا دا حق سی تے جدو علی خلیفہ بنے نے ادوں علی نے کیوں نہیں آکھیا بھی ساڈا حق ہے چلو میں ہونی لے لاں وہ چوتھے خلیفہ مولا علی بنے کیا مولا علی نے باغ لیا نہیں لیا پتہ لگا سیدہ دا سقوط بھی ابو بکر صدیق دی تائید سی تے علی دا جڑا فیصلہ بھی ابو بکر صدیق دی تائید نہ سیدہ خطا تے نہ ابو بکر صدیق خطا دوویں قرآن دے مطابق یاد رکھنا برادر نے سن نہیں جی وہ پھر ساڈے بیلی پتہ کی آندے نے کہندے جی سانو امام معصوم دا قول لبا ہے میں کہ کتھوں لبا ہے کیا جی قول ہے امام معصوم دا امام زین العابدین دا جیڑی شے سیداں کولوں اہل بیت کولوں کھو لئی جائے غصب کر لی جاؤ اسی واپس نہیں لیندے باغ فدق اس تو نہیں لیا کہ تاکہ غصب شدہ سی کھویا سی میں کیا پھر تہاڈے عقیدے دے مطابق تے خلافت بھی کھو لئی علی نے او کیوں نہیں لئی جے غصب نہیں لینا تے پھر علی تہاڈے دے مطابق تے خلافت بھی غصب اے کیوں علی نے لئی پتہ لگا نہیں علی بھی حق دے خلیفہ عمر بھی حق دے خلیفہ عثمان بھی حق دے خلیفہ ابو بکر بھی حق دے اسی الحمدللہ سب دے منن والے ہیں مولوی جھوٹا ہو سکتا ہے پیر جھوٹا ہو سکتا ہے اج دی کتاب جھوٹی ہو سکتی ہے فتویٰ جھوٹا ہو سکتا ہے اللہ دا قرآن جھوٹا نہیں ہو سکتا ذالک الکتاب لا ریب فیہ اے باغ فضل دیاں سب کہانیاں بعد دیاں بنی ہوئیاں نے اسی انہاں کہانیاں نو نہیں مندے ساڈا قرآن سچا ساڈا رسول سچا ساڈا اللہ سچا ابو بکر صدیق بھی سچا میری سیدہ بھی سچیاں نے
اسی الحمدللہ اہل سنت والجماعت اسی نبی دی نسبت دے منن والے اسی سارے دے غلام اسی نبی دی آل نو بھی منیے اصحاب نو بھی منیے ازواج نو بھی منیے اولاد نو بھی منیے میرے والد کریم رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے ہوندے سن اوے ایک تیرے دم بدلے تے میں نوکر سارے ٹبر دی اوے ایک تیرے دم میں تو دی مثال دے دینا آپ فرماندے سن بی بی میرے والد کریم رحمت اللہ فرماندے سن بی بی جو کلمہ پڑھ دی ہے نا تے نکاح کر دی ہے کلمہ پڑھ کے آندی ہے میں قبول کیتا تے قبول کر کے مالک دے گھر جاندی ہے تے غیر نو بوہا نہیں لنگن دیندی غیرت مند ہوندی ہے نا نیک ماں دی تھی ہوے نیک پیو دی تھی ہوے تے غیر نو بوہا نہیں لنگن دیندی تے مالک کم تے ٹر جاندا ہے باہر ٹر جاندا ہے وہ گھر بیٹھ کے کدی بابے دی خدمت کدی بیمائی دی خدمت کدی دیوڑاں دی خدمت کدی ننانا دی خدمت کدی آن جانور چاہ پانی پوچھدی ہے اونوں پوچھ تو کملی تے نہیں اے تیرے کی لگدے نے جنہاں دی روز خدمت کرنی ہے کہندی ہے میرے تے کچھ نہیں لگدے جے تیرے لگدے کچھ نہیں تے خدمت کیوں کہندی ہے میرے کچھ نہیں لگدے مگر میرے مالک دا تا سب کچھ لگدے نے میں تے خدمت تاں کرنی ہے اے راضی رہن تے میرا مالک میرے تے راضی رہندا ہے اے میرے مالک دی ماں ہے اے میرے مالک دا پیو ہے اے میرے مالک دا بھرا نے اے میرے مالک دیاں بہناں نے اے میرے مالک دے رشتہ دار نے میں انہاں نو نہیں مالک نو راضی کرنا ہے ایک تیرے دم بدلے نوکر سارے ٹبر دیاں اے مسلمان سنیاں بھی کلمہ اللہ دی قسم مدی جڑا کسے چودھری دا نہیں پڑھیا کسے مولوی دا نہیں پڑھیا کسے مفتی قاضی ذاکر ملا دا نہیں پڑھیا سنیاں بھی کلمہ کسے سردار تے چٹھے چیمے برک وریا تارن مڑک تے پھٹی دا نہیں پڑھیا سنیاں نے کلمہ پڑھیا تے آمینہ دے لال دا پڑھیا سنیاں نے کلمہ پڑھیا تے سیدہ زہرا دے بابا دا پڑھیا تے سنیاں کلمہ نبی دا پڑھیا تے شانہ کبھی صدیق نے بیان کرنا ہے کبھی عمر دے نعرے لانا ہے کبھی عثمان غنی ذنو رحم دا ذکر کرنا ہے کبھی جڑا علی علی دے نعرے مارنا ہے کبھی یا حسن تے یا حسین کبھی سیدہ زہرا نو سلام سیدہ رقیہ سیدہ زینب سیدہ ام کلثوم نو سلام کبھی عائشہ صدیقہ تے سیدہ خدیجہ دے در دی راکھی کرنا ہے اے سنیاں اے کون نہیں اسی آنے میرے نبی لجپال دے نے اے راضی رہن تے مالک راضی رہتا ہے اے میرے مالک تے کچھ لگ دے اساں انہاں نو نہیں ویکھنا اساں اپنے مالک نو ویکھنا ہے اے میرے مالک دے سسر نے میرے مالک دے داماد نے میرے مالک دیاں دھیاں نے میرے مالک دے پتر نے میرے مالک دے صحابہ نے اسی تے سارے دے منن والے ہاں ساڈا سنیاں دا کیتا وے جدا پنج تن نال کوئی پیار نہیں جدا پنج تن نال کوئی پیار جڑا جڑا پنج تنی حسینی ہے میرے نال ہاتھ چک کے آکھو جدا اللہ کرے جڑا اج نبی دی آل دا ذکر کر دے روزے قیامت میرے نبی دی آل دی شفاعت کر دے وے جدا پنج تن نال اوے پیار او دے کلمے دا اعتبار نہیں جی او دے کلمے دا نہ آواز تھلے نہیں ہونی چاہیے کج وج کے سنیا پتہ لگے اصل حسینی ایتھے مولا حسین دا ذکر کر دینے پہ اسی مولا علی دے بھی غلام اسی سیدہ دے بھی نوکر مولا حسن دے بھی نوکر مولا حسین دے بھی نوکر کیونکہ میرے نبی دے لگ دینے جیتا پیار ہاں جدا پنج تن نال کوئی پیار او دے کلمے دا پاویں کعبے دے اندر نمازاں پڑھے روزے رکھے حج کرے زکاتاں دے جدے سینے وچ میرے نبی دی اول دی محبت نہیں وہ قاری ہو سکدا ہے وہ حافظ ہو سکدا ہے وہ جڑے عالم ہو سکدا ہے وہ واعظ ہو سکدا ہے رب دی عزت دی قسم مومن ہونا چر نہیں ہوندا جنہ چر سینے وچ پنج تنی محبت نہ ہوے جدا پنج تن نال او پیار او دے کلمے دا او دے کلمے دا تسی بھی پڑھ لو میرے نال جے سامنے بیٹھے ہوئے او دے کلمے دا
اعتبار نہیں تے سنیاں دا عقیدہ مکمل کدوں ہوندا ہے جیڑا چوں یاراں دا اوے یار نہیں جیڑا چوں یاراں دا اوے یار او بھی جنت دا حق دار نہیں جی او بھی جنت دا حق نہیں سچی پوچھو تے آلے مزہ نہیں آیا گج وج کے نبی تے نبی دی آل صحاب دا ذکر کرو پتہ لگے اے اونے جڑے نبی دے صحابہ بھی من دینے اسی کانیاں بنڈاں کدی نہیں پائیاں تے اسی مالک نو وینیاں جڑا مالک دے گھر آوے سنی اونوں بھی سلام کردا ہے جدے ول مالک ٹر جاوے کمی اونوں بھی سلام کردا ہے اسی کمی نبی تے نبی دی آل دیاں جدا جڑا چوں یاراں دا اوے یار او بھی جنت دا حق اوے او بھی جنت دا حق میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایویں علی المرتضی اول ویندے پے فرمایا علی میں نبی دی بارگاہ وچوں آیا ہاں مینوں کریم آقا مینوں میرے رحیم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اے پیارے ابو بکر جڑا علی ول ویکھنا بھی عبادت علی ول ویکھنا بھی عبادت نالے مینوں نبی نے دسیا ہے کہ جنت ہو جاوے گا جدے تے مہر علی لاوے گا جنت ہو جاوے گا جدے تے مور نہیں گج کے علی دانا لو جنت ہو جاوے گا جدے تے مور علی لاوے گا جدو ابو بکر صدیق نے فرمایا مولا علی مسکرائے فرمایا پیارے ابو بکر تساں تے اے نبی کولو سنیا ہے اے جنت اونے جانا ہے جدے تے مہر علی نے لانی ہے پیارے ابو بکر مینوں میرے لجپال نبی نے دسیا ہے اے علی او دے تے مہر نہیں لانی جدے سینے وچ بغض صدیق ہوے گا اونوں تھوڑا ساتھ کھچن لگ پے تھوڑا کھولو مینوں تھکا چھڑیا آواز ہی نہیں ہوندی کھولو تو سامعین جی وقار اسی سب دے منن والے ہاں سارے انو سلام ہے مگر کیونکہ ہن ذکر شہدائے کربلا دا ہے سلامی سارے انو دینے ہاں کیونکہ 9 محرم ہے وہی جڑا میرے نبی دی آل دا تذکرہ کرنے کہ میں عظمت آل نبی بیان کراں پھر میں ہی اپنے والد کریم جو جملے یا کھنگا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آلے بھی نہیں کھلے ایسے آلوی صاحب کھولو عظمت آل نبی بھولنا جڑے چپ کر کے بیٹھو یا اپنے چہرے تھلے کرو نہیں تے میرے نبی دی آل دا ذکر باواز بلند کرو عظمت آل بھولنا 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 جانا لوگوں عظمت آل نبی بھولنا دیکھنا غیر کی باتوں میں نہ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا كل سالكم عليه اجرا الا المودة في القربى عظمت بھولنا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا اے نوے کے ممبر کے مولوی بہ کے بڑی پگ بن کے تقریراں سناندا ہوے یزید بڑا چنگا ہے یزید جڑا صحابی دا بیٹا ہے یزید بڑا جڑا شریف نانا اے یزید شرابی ہے یزید زانی ہے فاسق و فاجر ہی نہیں میں کہنا یزید لعنتی ہے خبردار کسے
دا جبا پگ ویکھ کے کتے بھول نہ جاویں اے ممبر میرے نبی دا اے ممبر میرے حسین دے نانے دا ہے اے یزیدیاں دا ممبر نہیں اے ممبر حسینیاں دا ہے تے یزید دی تعریف کرنی آ تے ممبر یزید دے دے بے اے ممبر حسین دے تے دے حسینی آکھن گے عظمت آ بھولنا مگر جڑا یاد رکھیا جے جنہاں دے دل وچ میرے نبی دا پیار ہوے انہاں نوں نبی دی آل دا احترام ہوندا ہے جدے سینے وچ میرے نبی دی آل میں نبی دا پیار نہ ہوے اس بندے نوں کبھی میرے جڑا نبی دی آل دا احترام نہیں ہو سکدا او یزیدی فکر والے او شمر تے لئیم دے نظریے والے کبھی بھی جڑا نبی دی آل نال پیار نہیں کر سکدے کیونکہ انہاں دے سینیاں دے اندر دنیا دا مال دنیا دی دولت دنیا دا پیسہ دنیا دا اقتدار چھایا ہویا انہاں نوں کی پتہ ہوے حسین ابن علی دا مقام کی ہے جس وقت یزید حکومت سنبھالدا ہے پیا مسلماناں کیویں دساں حکومت سنبھالدا ہے پیا انہیں بھی حکومت سنبھال دیاں امام علی مقام کولو بیعت منگدا ہے پیا میرے امام نے فرمایا میں کسے پلیت دی بیعت نہیں کراں گا میں فاسق فاجر زانی شرابی دی بیعت نہیں کراں گا اوے میں پاک علی دا پتر ہاں پاک نبی دا نواسا ہاں پاک زہرا بتول دے گود وچ پلن والا میں پلیتاں دے نال کیویں چلاں نا اگر میں اج ہو جائے پلیتاں دی بیعت کیتی میرے نانے دی امت واسطے ایک مثال بن جائے گی میں اج فیصلہ کرنا وا جان دے دیاں گا مگر یزید دے حق تے بیعت نہیں کراں گا اے ہو شخص سی نانے دا دین رہ جائے اے ہو شخص سی نانے دا دین رہ جائے اودی آن رہ جائے اودی شان رہ جائے لٹی جائے پویں جھوک حسین دی اج نانے دا زندہ اسلام رہ جائے فرمایا میں جان دے دیاں گا انہیں آکھیا حسین اگر بیعت نہیں کریں گا پھر شہادت واسطے تیار ہو جا فرمایا میں تو تیار کی کرنے میرے نانا نبی نے میں شہادت دیاں خبریں دتیاں ہویاں نے میری ماں سیدہ نے میں صبر سکھایا ہویا ہے میرے بابا علی نے میں تلوار چلانی سکھا دیتی ہے میرے ویر حسن نے میں سخاوت سکھائی ہوئی ہے اج حسین اپنے بچے قربان کر دے گا اپنا کنبا کوہا دے گا سر نیزے چڑھا لوے گا مگر قرآن دی تلاوت نہیں چھڑے گا حق نو کبھی ساتھ نہیں چھڑے گا میرے امام آخر حالات بدل دینے پہ میرا سید مدینیوں نکل دائے پیا کہ میں مدینہ چھڑیا اج بھی پنڈ چھڑنا بڑا ہو جاندہ ہے جتھے اپنے ماں پہ دیاں قبرائیں من وہ علاقہ چھڑنا مشکل ہو جاندہ ہے مگر میرے امام نے اپنی ماں سیدہ نو سلام کیتا اپنے نانا نبی نو سلام کر کے سید الشہداء مزار پہ حاضری دے کے میرے امام چل دینے پہ چل دیاں مکے پہنچے حج عمرے وچ بدلیا بڑی مختصر کرنا میرا امام چل دیاں چٹیل میدان آیا میرے امام نے فرمایا کیڑی جگہ ہے جواب آیا انور سے ماریا کہندے نے ادا نام ماریا وے فرمایا کوئی ہور نہ ادا ہوئے گا عرض کیتی آتے نو کربلا آندے نے میرے امام سواری تو اترے مٹی پکڑ کے فرمایا میں مٹی پہچان نہیں ہے وہ مٹی ہے جڑی میرے نانا جان نو جبریل امین نے لیا کے دیتی جی فرمایا ایتھے خیمے لا دیو ایتھے میرے نبی دی اور ذبح ہوے گی ایتھے میری ماں بتول سلام اللہ دے پتر قربان ہون گے ایتھے علی دے پتر تڑپ دے رہن گے ایتھے میرے نبی دی اور دا خون اس کربلا دی زمین دی پیاس بجھاوے گا میرے امام نے حکم جاری فرمایا کربلا وچ خیمے لگ گئے نے میرے امام علی مقام دے خیمے لگ گئے نے مذاکرات ہوندے نے پے مگر بار بار ناکام ہوندے نے پے میرے امام دی کوئی نکار ادھر بیعت اسرار ہوندا ہے پیا میرا امام مستقلی نکار فرما دینے پے آخر کی ہویا 7 محرم دا دن آیا میرے امام تے پانی بند ہو گیا سید زادیاں نے پیاس برداشت کر دینے پے 10 محرم دا سورج طلوع ہویا اے نانا قیامت صغری برپا ہو گئی ہے اے میرے امام نے آخری خطبہ ارشاد فرمایا پہچانو میں کون ہاں اے میں علی دا پتر ہاں سہرا
دے جواناں دا سردار مگر حکومت اقتدار درمو دنا ہر دے بیٹیاں نے میرے امام دے حق نو نہ پہچانیا انہاں کہ حسین بیعت کرو ورنہ تیار ہو جاؤ مختصر کرنا کی ہویا شہادتاں شروع ہو گئیاں نے کدی وہب بن قلبی قربان ہوندے نے کدی حبیب ابن مظاہر جان لیندے نے پے کدی حور جان نثار ہوندے نے پے کدی حضرت ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی جامع شہادت نوش کر دینے پہ اسی حیران ہو گے کربلا دے میدان اندر ابو بکر عمر عثمان کون نے مسلمانہ یاد رکھ لئی کربلا جلے 72 تن قربان ہوئے نے انہاں چ ایک شہید ابو بکر بن علی بھی نے عمر بن علی بھی نے عثمان بن علی بھی نے مولا علی نے اپنے 3 پتراں دے نام میرے نبی دے 3 صحابہ دے ناماں تے رکھ دتے نے تاکہ جڑا پتہ لگ جاوے علی ابو بکر صدیق نال پیار کر دینے علی عمر فاروق نال پیار کر دینے علی عثمان غنی نال پیار کر دینے پہ اور حضرت غازی عباس علمدار حضرت عثمان بن علی سگے بھائی نے ام البنین دے بیٹے نے آجا غازی عباس کو سلام کرن والیا آجا غازی دے ویر علی دے پتر حسین دے ویر عثمان بن علی نو سلام کر لے چھڑے نہ چیزانو نبی تے نبی دی آل نو منیے نبی دی آل دی بارگاہ سلام عرض کریے میں عرض کرنا پیا ابو بکر عمر عثمان بن علی جامع شہادت نوش کر دینے پہ کدی امام علی اکبر دے سینے وچ پرچیاں بجدیاں نے پئیاں کدی قاسم بن حسن مولا حسن مجتبی دے بیٹے عبداللہ بن حسن جامع شہادت نوش کر دینے پہ 3 دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خوشک زباناں 3 دن دے تر آئے سید ہویاں سب دیاں خوشک زباناں پھر بھی بگود جانا دتیاں اونا غازیاں شیر جوانا تے بیت یزید قبول نہیں کیتی تقیال نبی دیاں شانا اوے آزم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدانا جدوں ویران دے لاشے ڈگے ہون صبر کرنا اوکھا ہو جاتا جدوں پتراں دے لاشے تڑپدے ہون مگر میرے امام دا حوصلہ ویکھ لے علی دے پتر دا صبر ویکھ لے میرے امام دے ویر قربان ہو گئے پتر قربان ہوندے نے پے بھتیجے بھانجے قربان ہوندے نے پے میرا امام تیاری فرمان لگے نے 2 شہزادے میرے امام دے خیمے والی آ گئے ایک دا نام نے ایک دا نام محمد عبداللہ بن جعفر تیار دے بیٹے نے ثانی زہرا سیدہ زینب سلام اللہ دے جگر گوشانے آگے آقا حسین نو سلام کیتا میرے امام نے ویکھیا اے بھانجے آ گئے نے میرے امام نے سینے دے نال لایا اے پتراں نال پیار کیتا سید زاد ہاتھ جوڑ دیتے مامو جی اسی اجازت لین آئیاں سانو اجازت دے دے وہ اسی بھی چاہنے نانے دے دین تو قربان ہوئے اسی بھی جامع شہادت نوش کرنا چاہنے میرے امام نے فرمایا اے میرے شہزادیو تسی میں بڑے پیارے ہو مگر کیڑا ویر جڑا اپنی بہن دا گھر اجاڑ دے ویر بہناں دے گھر وساندے نے اے میری سیدہ اگے بڑی دکھی نے مدینہ طیبہ دی یاد ہوتی ہوئے گی مدینہ طیبہ دی یاد میری سیدہ ہوتی ہوئے گی نانے دا مزار یاد آوندا ہوئے گا اوے ماں سیدہ دی قبر یاد آوندی ہوئے گی میں کیویں اجازت دے دیاں اوے ویر تے بہناں دا گھر جڑا اجاڑ دے نے بلکہ آباد کر دے نے میرے امام نے جدوں انکار فرمایا سید زادیاں نے عرض کیتی مامو جان سانو ساڈی ماں نے فرمایا ہے والدہ کریمہ نے فرمایا مامو کو اجازت لو مگر میرے امام نے انکار کیتا دونوں شہزادے واپس لوٹ گئے نے روندیاں ہویاں جا کے جدوں سیدہ دے خیمے ول گئے میری سیدہ نے ویکھیا پتر روندے نے پے اوے پتر روون ماواں بازو کھول دیندیاں نے سینے نال لا لیندیاں نے علی دی دھی دا حوصلہ ویکھو میری سیدہ نے بازو نہیں کھولے شاید خیال آیا ہوے
محمد کیوں روندے ہو؟ اے رون دا ویلا نہیں، اے جان دین دا ویلا ہے۔ میری سیدہ نے فرمایا اے اونو محمد کیوں روندے ہو؟ موت کولو ڈر گئے ہو؟ شہزادہ عرض کی امی جان موت کولو نہیں ڈرے، رونے تے تاواں مامو اجازت نہیں دیتی اسی کیتے شہادت تو محروم نہ ہو جائیے۔ میری سیدہ نے فرمایا تسی میرے ویر دے قدم پکڑنے سن، لجپال علی دا پتر اجازت دے دیندا، مگر شہزادہ عرض کیتی امی جان اساں بڑیاں منتاں کیتیاں نے مامو اجازت نہیں دیتی۔ میری سیدہ نو چلا لیا دوواں پتراں دے بازو پکڑ کے میری سیدہ خیمہ امام ول ٹریاں نے آسمان دی مخلوق بھی ویندی ہے وہ بڑے حوصلے مرداں دے ویکھے مگر علی دی دا حوصلہ بھی ویکھ لو، پتراں نو لے کے اپنے امام دے خیمے ول گئیاں۔ میرا علی دا لال احترامن کھڑا ہویا، اے اس ماں دی تھی آ گئی ہے جدے اون تے نبیاں دا سردار کھڑا ہوندا ہے۔ او سیدہ آ گئیاں نے جنہاں دے آن تے جنہاں دی قریب والدہ کریمہ دے آن تے نبیاں دے امام کھڑے ہوندے نے۔ میرے امام احترامن کھڑے ہو گئے، سیدہ نے سلام عرض کیتا، میرے امام نے جواب فرمایا آؤ سید زادیو کدھر آئیاں وا؟ عرض کیتی ویرا اج میں کوئی لین نہیں آئی، اگے بہنا دنیا دے رواج بنے ہیں، بہنا لین آندیاں نے، کوئی مال منگدی ہے، کوئی دولت منگدی ہے، کوئی پیسہ منگدی ہے، کوئی جائیداداں منگدیاں نے، سونے چاندی دے مطال پہ ہوندے نے۔ علی دی تھی عرض کر دی ویرا اج تیری بہن کچھ منگن نہیں آئی، علی دی تھی تینوں دین آئی ہے، میرے پتراں نوں اجازت دے دے میں چاہنی ہاں میں بھی شہیداں دی ماں بنا۔ میرے امام نے فرمایا سید زادی بڑا اوکھا سوال کر دیتا میں کیویں اجازت دیواں؟ میرے امام نے پھر انکار فرمایا۔ سید زادی نے عرض کیتا ویرا پھر مینوں نانے دی حدیث یاد آ گئی ہے، میرے نانا جان نے فرمایا جدوں مصیبتاں آ جاون، جدوں غماں نے گھیرا پا لیا ہوے، جدوں بلاواں نازل ہو جاون، نانا نبی فرماؤندے نے صدقے دئی نے صدقہ بلاواں ٹال دیندا ہے، مصیبتاں دور ہوندیاں نے۔ میرے امام نے مڑ کے ویکھیا فرمایا سید زادیے کربلا دے میدان اندر اج کی صدقہ لے کے آئی ہے؟ سیدہ عرض کر دیاں نے ویرا 3 دن ہو گئے نے علی دی تھی نے پانی نہیں پیتا، ریت تیمم کر کے میں رب دی بارگاہ وچ سجدے کرنیاں، اوے لوگ قربانیاں دیندے نے، کوئی بکرا دیندا ہے، کوئی چھترا ذبح ہوندا ہے، کبھی گائے اونٹ ذبح ہوندے نے۔ سید زادیے اج کی صدقہ دیویں گی؟ میری سیدہ نے دوویں پتر اگے کر دتے، میرے امیرا پتراں نوں اجازت دے دے میں نبی دی یاد دا صدقہ دیا۔ اللہ اکبر کبیرہ۔ میری سید زادی نے دوویں پتراں نوں اگے کیتا، لے میرے ویرا میرے پتر علی آباد دا صدقہ نے، میرے نانے دے دین تے اوکھا ویلا آ گیا ہے، میرا ویر مشکلات وچ گر گیا ہے، یا اللہ میرے پتر قبول کر لئی۔ جدوں میری سیدہ نے سوال رکھیا میرے امام خاموش ہو گئے نے، سیدہ نے رضا سمجھی، پتراں نوں واپس لے گئیاں نے، خیمے میں جا کے تیار کر دیا نے، جدوں تلواراں پکڑا رہیاں نے، سواری تے سوار کرا رہیاں نے، جدوں پتر گھروں باہر جاندے نے، اج بھی ماواں دے دل جڑے نے حرکت وچ آ جاندے نے، ماواں دے جگر پھٹ جاندے نے، رب دی بارگاہ ماواں دعا کردیاں نے یا اللہ میرا پتر خیر نال آ جائے، یا اللہ میرے پتر سلامت رہ جائے، یا اللہ میرے پتراں دی خیر ہوے، انہاں پیراں تے میرے پتر آ جاون۔ مگر علی دی تھی نے کربلا وچ دعا بدل دتی، علی
دی تھی نے دعا بدل دیتی اج دی ماں آتی ہے یا اللہ پتر آ جاون اس آنو محمد دی ماں دعا کرتی ہے یا اللہ مینو پتر نہیں چاہیے مینو نانے دا دین اللہ اکبر کبیرہ مولا میرے پتر للہ مینو نانے دا دین دے دے میرے نانے دا دین بچ جائے میں پتر نانے دے دین تو بار چھڑا یا اللہ پتر نہ آون میری سیدہ دعا کر کے پترانو توڑیا مسلمانہ مختصر کرنا کربلا دے میدان اندر وہ سیدہ دے شہزادیاں نے ہلچل مچا دیتی کسی شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے ہر پاسے خوفی واسلے جہنم دینے پہ سینکڑیاں نو جڑا واسلے جہنم کیتا آخر تقدیر آندی ہے شہزادیو ہن تاڈے قضا آ گئی ہے آخری ویلا آ گیا ہے دونوں شہزادے زخمی ہو کے کربلا دی زمین تے گر گئے میرے امام دینے پہ جدوں شہزادے ٹکے خیال آیا یوڑا پتہ نہیں ماں دا کی حال ہو گئے گا جدے پتر بازار ٹک پین ماوانو ہوش نہیں رہی زہرا دی بیٹی دے پتر کربلا زخمی ہو کے گر گئے میری سیدہ سر سجدے رکھے آئے ہوئے میرے امام نے تلوار پکڑی دوڑ کے للکاریا دونوں شہزادیاں نو گود وچ لٹایا ایک وچ آن نے ایک وچ محمد نے میرے امام نے فرمایا اے میرے پترو اکھاں کھولو تہاڈا ماموں حسین آیا ہے شہزادیاں نے ماموں دی زیارت کی تھی میرے امام نے فرمایا اے بیٹا کوئی وصیت ہوے کوئی گل کرنی ہوے عرض کی تھی ماموں جان او ویکھو نانا نبی کا پہ کوثر لے کے کھڑے ہوئے او ویکھو پاپا علی نصیار مامو جان سانو جڑا مامو حسن بھی نظر یار نے آبے کوثر دے پیالے پکڑے ہوئے نے اسی جا رہے ہیں میرے امام نے فرمایا کوئی گل کرو عرض کی تھی مامو جان ایک کوئی عرض کری آج جدوں ساڈی اپنی جان کل جاؤ ساڈے ولو معافی منگی آج اے قدر نے تقدیر نے جڑا فیصلہ کر لیا سی مگر تواڈے پتر میدان چھوڑ کے دوڑے نہیں مامو سینے تے تیر کھاتے رہے سینہ چھلنی ہویا دونوں شہزادیاں دی روح پرواز کر گئی اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میرے امام تے مشکل مرحلہ آ گیا بس آخری گل کرنا میرے سید نے دونوں شہزادیاں نو چکیا موڈیاں تے رکھیا اج بھی بزرگ آتے نے جدوں بہن دے گھر ویر جاندے نے خالی ہاتھ نہیں جاندے کچھ تحفے لے کے جاندے نے علی دا ویر کربلا چ اپنی ہمشیرہ سیدہ دے خیمے ول ٹریا ہے ذرا میرے مظلوم کربلا دی حالت زار ویکھ لے اے سید زادے دے کندیاں تے پتراں دے لاشے نے ہاتھ خون نال رنگے ہوئے نے میرے امام خیمہ سیدہ دے قریب پہنچے زمین کربلا تے لاشے رکھے فرمایا علی میری سیدہ یا جا تیرے پتر لے کے آیا وہاں رب دی عزت و جلال دی قسم میری سیدہ نے وال نہیں کھولے اے صابرہ ماں دی صابرہ دین صبر کر کے بتا صابرہ ماں کی صابرہ بیٹی نے صبر کر کے دکھا دیا نہ سیدہ نے بال کھولے نہ میری سیدہ نے ایسا عمل کیا جو شریعت کی حدوں کو توڑتا ہو جب میرے امام نے شہزادوں کو رکھا ارے انہوں محمد کی ماں نے دونوں شہزادوں کے زلفوں کو سوارا
اپنے ہاتھ سے ماتھے سے ریت کو ہٹایا اور بوسہ دے کے فرمایا شہزادو تمہاری ماں تجھ سے راضی ہو گئی، تم نے میرے بھائی سے وفا کا حق ادا کر دیا اور میں تجھ سے راضی ہوں۔ میرا نانا قیامت کے دن میری شہادت، بیٹوں کی شہادت کو بھی فخر سے کہے گا۔ مسلمان پیغام یہی ہے، اپنے بچوں کو کمزور نہ بناؤ، حسینی کردار سکھاؤ، ان کو علی اکبر کی جوانی کے قصے بتاؤ، نہ یزید کا وہ ستم رہا، نہ وہ ظلم ابن زیاد کا، جو رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا۔ میں آنے والے سب کے لیے دعا گو ہوں، میزبان محافل سب کے لیے اللہ ہماری حاضری قبول